فی النوائب کل ہم وغم سینجلی بے علی بے علی یا مولاتی یا سیداتی اغیثینی اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم احسن فی اداء الحسین علیہ الصلاۃ والسلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم آل محمد سارے ابا مل کے صلوات تلاوت فرما دیں۔ بیمار مومنین و مومنات دی صحت یابی واسطے بھی اچھی آواز نال صلوات تلاوت فرما دیں۔ بانیان و معامنین دے وسعت رزق اور تکمیل مقاصد دی خاطر بھی اچھی آواز نال صلوات تلاوت فرما دیو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین۔ آج وقت اتنا جو 71 غریباں دی غربت دی پڑھی جا سکے، حاضری مقصود مالک بانی آمدی فرش عذاب چھائی خرچ اخراجات اپنے پاک بارگاہ قبول اور منظور فرما۔ مالک اسد بھیرا دی زندگی دراز فرماوے، حکم دی تمیل ہو گئی سے زیادہ ایک دی 71 غریباں دی غربت دی پڑھ کے بھائیاں دے حوالے ممبر کرنا چاہتا۔ سیداں توڑا مہمانہ بہن تے برادادنا جمدہ خانہ مصیب پنی خیرات ہے۔ بابا جی جیڑا بندہ آیا رو منے تے رو نہیں سکیا، میں سیداں میں بابا جی سمجھتا ہوں اس کی دو وجوہات ہیں۔ مٹی تے بے کرم نالے صدات گھرے صدات یا تیو بندہ علی دیاں دیاں نو نہیں جاندہ، یا پھر بندہ بازار شام نو نہیں جاندہ۔ میں صدقے اپنیاں دیاں رسول دی راضی اپنیاں۔ اگر سیدزادہ دنیا دار بندیاں دے ذہن چاہ جائے جو بطول زادیاں دا مقام کے آئی، بازار شام دا ماحول کی آئی، ازاداروت مجلساں دی ضرورت نہیں، بندہ نماز واجبہ پڑھن دے بعد مسلح تے بے کے اکھی بند کر کے یورو اتنی گالی آکھے نہ چاہ علی دی دھی تے شام دا بازار مرحبا مرحبا مرحبا۔ میں صدقے ہوں اس بندے دی ہنج آ جانی چاہیے۔ قریب تو شروع کر کے میں ایکوین کرنا چاہتا۔ میں صدقے اپما بابا جی سید زادی دی وسدے لے کنیز آئی جس دا نام شیریں آئی، حسین بادشاہ دے کا محب ازادار آئی جس دا نام عزیر آئی۔ شیریں تے عزیر دے شادی شیع اہل بیت ہون دے ناتے ہو گئی۔ آخری سلام کر کے بطول زادیاں دا شیری ٹر دی پئی ہے۔ میری سین پوچھنا کیتا ہے شیری کت ویندی ہیں؟ قدمہ تے ہاتھ لا کے رو کے پیا دیئے دھی علی دی میں ویندی پئیاں شام۔ تسی لفظ شام مطمئن ہو کے سن لے، نشانی علی دی علی دی دے چہرہ اسمت بابا دی چھا گئی ہیں۔ میری سین جھنے انتے وقت اٹھیاں اس علی پاس سے وے کہ میری سین آدن شیریں اگر دنیا داری مصروفیت کنو، اگر کڈم تینو وقت مل پوے میرا ایک کام کریں گے؟ قدمہ تے ہاتھ لا کے رو کے دی علی دی حکم میری سین وین کر کے دن شیریں حکم نہیں ہائی منت۔ کم اس لئے کرنے جس لئے ترائے شرطاں پوری آ جاندی علی دی کیڑیاں شرطاں
غیوروں میری شین وین کر کے دن میری پہلی شرط دن دا ویلا ہوئے، میری دوسری شرط تیرے سر تے چادر ہوئے، میری تیسری شرط تیرا شوہر عزیر تیرے رلے ہوئے۔ تریوے شرطاں پوریاں کر کے شام دا ایک بازار ہے جس دا نام ہے بابو سعد اللہ بازار۔ او بازار عبور کریں جو ویکھیں میں علی دی علی دینوں خط چرسال کریں۔ لاہور علیہ ذکر دی قسمیں صدات گرے صدات آگی بابا جی شوہر دے وطن تے عزیر علیہ پاس سے ویک پیا دی عزیر تو دین سکھے علی دیاں پتران کولوں تے میں دین سکھے علی دیاں کولوں۔ علی دی علی دی دا حکم ہے میں سیدہ دی او کنیز ہے جڑی خدا و اہل بیت دے بعد اپنا حاکم اپنے شوہر نو تسلیم کرے۔ روح کیا دی ساری زندگی اپنی منوا میں تیرے حکم دے بغیر تیری چار دیواری چو قدم باہر نہ ویسا۔ آج پہلا دن ہے میرا تیرے ملک تے تیرے وطن تے عزیرہ دے آکے آکھنا چاہنی شیری تڑپ کے وین کر کے دی میں تیرے ملک دا تیرے وطن دا بازار ویکھنے۔ جو عزیرہ دے کوئی شے چاہی دی تے میں گھننا دا جیسے لیکن کوئی شے چاہی دی شیری دی شے نہیں چاہی دی تیرے ملک دا تیرے وطن دا بازار ویکھنے۔ عزیر پوچھنا کیتا ہے کیڑا بازار؟ شیری تڑپ کے وین کر کے دی بابو سعد اللہ بازار۔ عزادارو بابو سعد نام ہے، عزیر دا چہرہ سرخ ہوئے جسم کم لگ پہ شیریاں لے پاسے وے کے پوچھنا کی تس اے نا کتھوں پکایا مرحبا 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 میں صدقے ہو پما دیاں رسول دیاں راضی ہوں اے نا کتھوں پکایا میں حسین بادشاہ دا نوکر ہو کے محبوں کے مردوں کے تک اس بازار چو نہیں گزرے۔ شیری تے نہیں نہ جان دیو بازار شریف مردان دے گزرن دے قابل نہیں، جس لئے کہ نا او بازار شریف مردان دے گزرن دے قابل نہیں۔ تڑپ کے وین کر کے دیو عزیر مرضی اپنی کرنی ہے لیکن اس سے راز ای بطول دیاں دا لاہور علیہ بطول زادیاں دا نام ہے عزیر دے ساڑے پردے قربان ساڑیاں عزتاں قربان دی علی دی توڑی نہ لینے عصمتوں۔ عزادار عزیر دے جلدی کر تیاری کر ماتمی مکانی اور طویل مضمون مختصر کر کے وین دے قریب آما تیاری مکمل ہوئی ہے۔ عزیر دے کوشش کریں رش لے رہی توں پردے دار ہیں کوشش کریں میری کانڈ پیچھے رہیں۔ بابا جی ٹردان دے آدھ بازار دا گزرے ہے یا ماتمی عزادار عزیر دے دامن بھیجن جھکی آئی ہے۔ عزیر پوچھنا کیتا ہے ڈٹھا کیا ہے شیری تڑپ کے وین کر کے دی ہون جتنا تیز ٹر سکتے ہیں ٹور میں جو ویکھنا ہی میں ویکھ لے ہے اللہ مان اللہ مان اللہ مان میں جو ویکھنا ہے میں ویکھ لے جن آ گئی جس لئے ویڑے داخل ہوئی ہے قلم کرتاس چاک کے روندی کھڑی ہے تو رو کے پہ لکھ دیئے دی علی دی بادشاہ دادی تریوے شرطاں پوریاں دی علی دی میرے سر تے چادر بھی بادشاہ دادی دن دا ویلا بھی دی علی دی میرا شوہر عزیر میرے رلے آئی دی علی دی میں ہونے اس بازار چوائیاں بادشاہ دادی میں جو ویکھائیاں دی علی دی بدماش نچ دے پیانی شراب شراب پہ پیندے آنی دی علی دی بس لگ دے اس بازار چنامے بادشاہ زادی گربر تقدیر تو انوام نہ پیجے وط ماں دے خالی ولن دا واسطہ یا باس دے بغیر نامے بابا جی ستاروں نے آن جیڑا ماحول سید زادی دی کنیز دے شیان شان نہیں شیعہ سنیاں اسے بازار چولی دیاں دھیاں گزریاں بابا جی جڑا شیری گزری ہے سار تے برکا شور دی کانڈ دا اللہ ذکر دی زدی قسم ماتمی مکانیوں لاہور علیہ جڑا علی دیاں دیاں یا نہ ہاتھ بدے ہوئے وال کھلے ہوئے مرحبا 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 بابا جی پہلا قدم سید زادی دا بازار جا داخل ہوئے حرام زادے نچ نچ کے پیدن او جنو ٹورن دا وال نہیں آنگا باغی دی وڈی بہنے
مرحبا مرحبا میں صدقے ہواں بابا جی یو جا ماحول بنے بازار شام وچ میں صدقے ہو پواں یو جا ماحول بنے بازار شام وچ حسین بادشاہ دی سر سام تے کی بند ہوے لگ پئیاں نے شیعہ سنیاں دو بھیڑ ودی بہ جانو دے آقا شبیر دی اکھی بند ہوئی ہیں میری سین بھرا دے سانگ دے قریب آ کے پیدن حسین ویر عادل پیو دا پترا میں کربلا میں تیرے قاتل گنے آن اکھاں کھول ویکھ بھین دی مقتل آ گئی مرحبا ادھے بعد علی زین العابدین سجاد امام دی اکھی بندن خون دے سمندر جا رہے ہیں میری سین بچڑے دے قریب آ کے پیدن میرا لال پیو سانگ تے بند کر لیاں تین بازار چ بند کر لیاں میرا لال ٹرنا میں روندا توں میری سینہ دن سجاد لال میں نو اے ڈسا بازار کون لوگے نا جگر تیات رکھ کے پیدن ماں ایک قاتل ہے نا میرے اکبر دے او جڑے جشن منے دے پہن مرحبا مرحبا ازادار میری سین پوچھنا کیتا سجاد لال میں نو اے ڈسا بازار کون لوگے نا جگر تیات رکھ کے دن ماں ایک قاتل ہے نا میرے اکبر دے او جڑے جشن منے دے پہن جمع کر کے کھولا او بدماشاں کو بازار سجیں دے پہن لاہور علیہ ویکھنا چاہنا کیڑا بندہ بابا جی جڑا شیعہ ہوئے انہوں دا تسینے تناوے میری سینہ دن سجاد لال اے ڈسا میرا بچڑا میں بیدی پئیاں اے ہس دے بیان چیزاں ایک بیلے سٹ دیاں لال اے ڈسا کے ونڈ دن رو کیا دن ماکی میں دساں جیڑا لٹیا نے دا جو میری کو برادا مرحبا مرحبا رو کے پیدن ماکی میں دساں جیڑا لٹیا نے دا جو میری کو برادا اوہ ہوا مال ونڈے دے پہن زبا کر کے پتر او محمد دا آج عید منے دے پہن سیدزادہ کو بندہ مننے یا نہ مننے علی دیاں دے ایک قدم نال اللہ دی توحید بچ دی رہی نبیان دی نبوت بچ دی رہی رسولان دی رسالت بچ دی رہی کلمہ محمد رسول اللہ پڑھنا لے علی دیاں دے ایک قدم نال ساڑیاں توڑیاں ماما بہنا دیاں دے بابا جی برکے چادران بچ دے عائشہ جیسی تاروں دے علی دی بازار ٹر دے رہے بدماش بدل دے رہے پتھر مارنا لے تبدیل ہون دے رہے تماشے بدل دے رہے علی دی بابا جی وہ ٹر دے رہ گئے سیدزادہ بازار شام دے کا موڑ آئے ایک کسائی چادران دی گھٹ چاہیے برے بازارے پوچھدا کھڑے کافلے دا کیڑا سلارے سجاد امام آدن میں کیوں پوچھنا ہے آدھا چادران دینے امام آدن تو ہی سائیں تو کیوں دینا ہے آدھا تیری غربت دی قسم ہے میں آپ پہ نہیں آیا ستا پیا میں خواب ڈٹھا عیسیٰ نبی دوال کھلے ہوئے آنا او میرا موڑا ہلا گیا دینے جاگ باہر محمد تھی چادران مرحبا مرحبا باہر محمد دی چادران پہ منگ دیا اہلہ چادران پردے دارانو دے شیعہ سنیا سجاد امام بھجان چادران دیں دے برکے بن دے آئے آخری بی بی دے بابا جی سارتے چادر آئے شمر تازیانا لے کے سجاد امام دے قریب آیا لینا دے تو لہے سے یا میں لہاما امام دے نالا آرام زادہ دے نال لہے سے وقت میں تیری کانٹ ظلم کرے سا او شیعہ سنیا ہاتھا میرے امام دے بابا جی بدے ہوئے آنا سجے کھپے وے کیا دن پاکر لال چاچولا او متا پپھیاں دے پرکے بچ دے مرحبا مرحبا متا پپھیاں دے پردے بچ دے ہونی بابا جی اللہ دی کائنات دے اندر ہی کئی منظر بنے پیو مٹیاں تے بیٹھے پتر پیو دی کھنٹ تو انج کر کے چولا چاہے حرام زادے پہلا تازیہ نہ مارے سجاد امام دی کنڈی جو خون خوارہ بن کے باہر نکلے امام ہاتھ اشارہ کر کے پیدن برکے سنبھالو میری نیب ویسی بابا جی دجا تازیہ نہ لگے وقت میرے امام ہاتھ اشارہ کر کے پیدن پردے سنبھالو میری نیب ویسی ہے اللہ را لیا دو تازیہ نے بابا جی پپھیاں ماما برداشت کی تنے کیڑا بندہ ہے جڑا نہیں جاندہ بہنا دے دل نرم ہوں دے
نکی جی چادر لہا کے پیا دی دیو نہ دیو میں دین دی پیا او ویکھو میرا ایکو رہ گیا جن زخمہ دے نشانہ ہوتے نشان پر لگ دے آن چھوٹے چھوٹے سجا دکھان تیرا کیا دی من مار او میرا ایکو رہ گیا بابا جی دو پھیڑ ودیو دو ایک پتھر لگائے جیڑا اصغر دی ماں دے موڑے تے آن لگائے سیدادی پتر دے گل پائی پائیں وین کر کے پیادے نے کیوں باد گئی بھیڑ او بازار دے ویچ میں نیا بد پتر ڈسائے او کیا میں کنو پہلے